मियां साहब बोले फरमान ने उच्चे ना उच्चा रखाया। उच्चा ना बन यार, ओए जबर ना बन, जेर बन के रह, तले रह, जबर ना बन, जबर बन से तो पेश आसिया पेश है। उच्चे ना उच्चा रखाया ते जा अग विच सड़िया नीवा होके रो मोहम्मद, नीवा होके रो मोहम्मद ते ता बच से तू अड़े अपने आप मिटा दे, खत्म कर दे, नीवा कर दे, कुर्बान जावा अर वे खड़ी तो अल्लाह अकबर सुबहान अल्लाह। ये गल्ला दिल दे उत्ते रखियो ना, राजा साहब भी अपने कैमरे विच कैच पे करदे ने। हजरत अर वे खड़ी रूमी है कश्मीर बोले आप फरमान ने पिछली उम्र दे वक्त गुणे पा ओए जाग पया सब पीड़ा हुण न करन मुहम्मद ओए सौंप जवैन हरीड़ा खड़खड़ हड्डिया ते कमरी गोडे ओए झुक गया लक तेरा पर अजे भी बदियों बाज नहीं आया वाए मर्द दलेरा समुंदर आखने बंद की तार वे खड़ी कोई समझे गौर करे फिक्र करे इना चीजा ते जी जी कुर्बान जावा आप फरमान ने चादर फटे ते लगे तरोपा ओए अंदर फटे की सीड़ा जिन्होंने अंदर फटे बैन किसे वजह तो सजना सट मारी गवाडियां मारी मुसलमान बिराऊ मारी हां पुत्रा मारी जिना सट जनानी मारी दीव मारी ने कई सट लगनियां अंदर नहीं जेड़ा जख्म नजर नहीं आना लेकिन दिल फट वैने चादर फटे ते लगे तरोपा आए अंदर फटे की सीड़ा जग रुसे ते होवे गुजारा पर सजना बाज की जीना आए हाय सजना बाज आए हाय अर वेखड़ी बोले आप फरमान ने उच्ची जाई न्यों लगाया उच्ची जाई न्यों लगाया ओए बनी मुसीबत भारी हुण सजना बाजी मोहम्मदी बख्शा ओए कौन करे गम खारी उठ दिला चल ढूंढन चलिए ते घर बैठिया मिलते ओए बिन तकलीफों ओ नहीं मिलते जड़े होंदे महरम दिलांदे तकलीफों आए सजना दे गल हो रही है और कुर्बान जा मारू मैं कश्मीर कहने चंगी मंदी सजना कोलो ओवे सजन ना हां हां रखवाला वे यार वे घर मार ना वे घर मार बहुने लेकिन यार घट लक्षण आप प्रमंदने चंगी मंदी सजना कोलो ओए सैबारी हो जांदी पर यार यारां दा गिला नहीं कर दे होंदी असल प्रीत जिन्हां दी यार यारां दा यार यारां दा गिला नहीं कर दे होंदी असल प्रीत जिन्हां यार
اگر یار کملی والے بنایا بھی آئے اللہ نال پیار کرنے کہ میرا مالک اللہ خالق اللہ یاری اللہ نال یا اللہ دوست رکھنا الا ان اولیاء اللہ جڑے اللہ نے دوست نے یار نے اللہ کہندے انہاں نوں دنیا تے بھی کوئی ڈر نہیں قیامت والے دن بھی غمگین نہیں ہون گے تک نہ کملی والا سب تو بڑا دوست اللہ دا یار اللہ دا محبوب کملی والا وے کائنات وچ دی مخلوق وچ میرے نبی تے کتنے مصائب تکلیفاں لیکن ہر حال وچ میرے نبی نے اللہ دا شکر ادا کیتا یار یاراں دا گلہ نہیں کر دے یاری لائیا مالک منے پھر گلہ کرنا قائد اپنے نبی مننا پھر گلہ کرنا یار افسوس نہیں مینتی بھی تینتی بھی یار یاراں دا گلہ نہیں کر دے ہندی اصل پریت یہ اصل پریت دا اصل پریت جنہاں دی گل اصل تے آ گئی ہے تے میاں صاحب کہندے اصلاں نال جے نیکی کریے اصلاں نال جے نیکی کریے اوے نسلاں تک نہیں بھلدے نال جنے کی کریے اگوں الٹیاں چالاں چل دے اصلیں تا یاد رکھو براؤ اوئے تک نہ انہاں کولو کچھ نہ جنا اسلام بلال کولو کچھ نہ آئے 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 بلال کولو کچھ نہ جناب کتنا اسلام کوکھا قبول کی دے کتنا ملک پائے چمڑی اُدڑ گئی گوڈیاں گوشت خون نکل گیا اسلام نو پائے کچھ نہ نبی دے نواسے حسین کولو اسلام کس طرح بچایا ہے میاں صاحب کہنے اسلام نال جنے کی کریے نسلاں تک نہیں بھول دے اے بے اسلام نال جنے کی کریے اگوں الٹیاں چالاں چل دے پڑیے لا حق لا اصل دی بات کر رہے ہیں نقل دی بات کر رہے ہیں جج توں اے اپنے زمین کول بھی کدے کوئی گل پوچھ لیتا کرنا ہائے ہائے اصلان آر میاں ساوار بے کھڑی فرماند نے آپ کی فرماند نے آپ کہنے اللہ اکبر سبحان اللہ آپ فرماند نے خاصان دی گلے آمان اگے اور یہ رہے گلہ وہ دنیاں لوت ایک کوئی جڑا بھی ہے جاؤ اینا جڑا سنے تے بات انہیں مول پائے ہیں ٹھیک ہے انہیں جڑا گڑا جڑا ماں تو دس منڈی جا ازارہ کسا نہ مال کھلاتا ہو نا جی ہیں چار چار دا دا لکھ نبی جنہ سال میں تک کہ دیانا دان کھلاتے ہونے انہیں جڑے تو سی تے میں اجتماعی قربانی کر رہا سی گھروں میں تھے کہ گہ بازان نہیں سترہ آڑا انہوں تے تو جناب چار لکھ ہے نبی تو تمول ستر ہی بامنا نہ تو آکی پتا ہوئے بھائی اس مالے نہ کتنی محنت ہوئی ہوئی ہے کیونکہ تین اٹار کا ڈی ستر ہے ہاں نراض نہ ہوئے بھائی شمس الدین غلام علی بھائی جنہوں تو سی بھی اجتماعی کرنے مطاق جی او بھئی میں گل پہ کرنا بھئی یہ گل قدرہ لے کسے جس ہاں پتہ ہوئے مال نہیں قیمت پتہ ہوئے شناس ہوئے شناس ان تو ہم آج سونے نہیں کی پرکے جی ایئے کوئی وہ ایک بار جڑا آٹو فیشت نجیب اور رکھے میں نو ایک ہمیں کل ساری دکانہ بڑھی ہیں اینا تو سارا ستو آن تو ماں تا ہی بھی سونے ہی لگنا تے جڑا سنے رہ رکھے وہاں او بھی سونا لیکن ایسا ان تو تے میں تا نہ نمبر رکھا کہ نہیں کوئی جوری پر رکھا کہ نہ بھئی اصل سونا کیڑا تے نکل کیڑا جی جی تو تا میں ہی بھی چمکنا تا کیا تا ساں بھی اسے اپنا واجی با بات جو وہ تے میں اپنے ملے دکانوں تا کیا اتنا چمکنا پہ اس نے دے اتنا مولنا ہے تو سو روپے ہی نہیں بات شو مدری دینے واہ بھائی واہ تو بات شو بھی ہزارہ نہیں لائی بھائی اوہ بھائیا نہیں آئے آئے خاصان دی گلیاں مائے گے اوہ نہیں مناسب کرنی پکا محمد جا کتیاں اگے دھرنی
حضرت میاں صاحب کیا کہ خاص جڑی گل ہو نہیں وہ عام بندے کی تو کرے سی نا تو اس نہ مولو ہی جی پیسے جن کتا کھیر کھا کے پیسے او کتےاں کی پتہ تھیرا نا یار واہ بھائی ماں کھوا نہ مولوی پتہ لگے میں تو دسے سا بھائی کتنی ٹیسٹی ہاں چلو حلوا کھوا چھوڑو سا سی حلوے تو بدنام ہاں جی اسی بدنام ہن حلوے تو اجے کہ جندی غذا ہے بڑی شریف غذا ہے تکلیف بھی نہیں دینی بات بھی بدنام ہن چلو کوئی گل نہیں اے ہن مولوی دی تیاری کرنے پے ہن تک وہ حلوا یا جلوا کچھ نہ کچھ تو سی عمرانے دے جلوا پونا یا مولوی ہن حلوا کھوانے پتری ہن کھوانے کیڑا اے دنیا چلنا رہا اچھا تو او میں گل پہ کرنا کہ میاں صاحب کیا کیا میاں صاحب آکھیا کہ خاص نہیں گل عام اگے نہ کر اس تے نہیں گلا نہیں کی قدر پاونی ہے اس نے اتنا عقل ہی نہیں دماغ نہیں اتنی ڈونگی گل پہ کرنا ہیں اور تکو نا بندہ میں توڑے مزاج نے توڑی فہم فراست نے مطابق گل پہ کرنا پنجابی جام ٹوٹ کے بے بیان کرنا جڑی دوسری سمجھ جاؤ ان میں تھے انگلش شروع کر دے میں پہلی گلد مانی کو نہیں چلو میں تو چار کے دلہ یاد بھی کر گینا میں جڑنا جڑنا سی وقت بار میں کیا ہمارے مولی صاحب نے آج انگلش میں تقریر کی اور پتہ تو صاحب کو نے بس آنکھ ہے کیے روب تا پہ گیا نا بھئی انگلش میں بار بات چھو انہوں نے انگلش میں تقریر کیا نہ کرنے والے پتہ بھئی میں کیا کہا تو نہ سننے والے گل تو بن گئی بلے بلے ہو گئی انگلش میں انہوں نے بات کی ہے انج بعد اوقات اسی چبلا مرے نے او بھائی انگلش میں کبھی کر چھوڑی نہ اس نہ ماں کوئی ویدا نہ تو کیونکہ کہ سننے والے کوئی انگریزی جاننے ہیں انہاں بھی اپنا ٹائم ضائع کیتا کرنے والے بھی کیتا ٹھیک ہے گل تا تاں ہے نا کہ گل جڑی بندہ کرے اگلا سامین اس گلاں سنے سمجھے اسا پتہ لگے بھئی گل کی ہو رہی ہے میاں صاحب کیا کہ کوئی خاص گل ہی نا تا او کسے خاص ہی بندے اگے کری عام اگے کر سے تا تڑی گل چگلی ویسی اسنی ویلیو کوڑیاں ہیں جی آج میں کھیر پکا کے کتے کے دار چھوڑ مثال دیتی نے اسی طرح غور کرو خاصان دی گلیاں مائے گے نئی مناسب کرنی مٹھی کھیر پکا محمد اوے کتیاں یگے درنی اتمیہ سوا کانا ہن میرے گولڑے دے تاجدار کی آج آپ نے عرص مبارک بھی آخری دعاوے میرے حضور قبلہ نصیر ملت علیہ رحمت نہیں کل میں حاضری دیتی آج جمعی وجد ماں پتہ ہے نہ جا سکنا کل حاضری دیتی اچھا سنو آپ کی فرمندنے آپ فرمندنے بے قدران کچھ قدر نہ جاتی اے تے گلتے کنے ساری گلائیں درویش لوگا بے قدران کچھ قدر نہ جاتی کیتی خوب تسلی دنیا دار پجاری زردے جمیں کتیاں دے گل ٹلی اتھے آپ نے یہ گل کی دی نا کتنے گلے ٹلی باج پڑھتا کی ہے کتیاں دے گل ٹلی بک بک اتھرو روسن اکھیاں ویکھ حویلی کلی نصیر اساں جد کیتا تے پہ جاسی تھر تھلی پڑیے لا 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 حق لا ذکر میں بسم جان جی سا میں پڑھ سا الا اللہ پڑھیے لا اسی دی بارگاہ وچ میاں صاحب عارفے کھڑی عرض کر دینے وڈیاں مہراں والے آسایاں رب غریب
نوازا اپنے فضل کرم دی کھولی رحمت دا درے وازا مولا جی اسی لکھ گناہی ڈوبے پر تو ستار قدیمی تو مالک اسی بندے تیرے تیری صفت رہی جے میں ویکھاں اپنے عملاں ولے تے کچھ نہیں میرے پلے پر جے تکیے تیری رحمت ولے تے ولے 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 عدل کرے تا تھر تھر کمن تکو ایک ایک جملے جنونی ہے کشمیر آر پہ کھڑی ہے کتنی ہیں یارا معرفت نہیں ہے دلان حکمت نہیں ہمارے قاری صاحب بھی کھڑی شریف کے ہیں بابیرا نے گواڑی یہ جو یہاں ہمارے بچوں کو قرآن پڑھاتے ہیں نماز پڑھاتے ہیں آپ کو عدل کریں تا تھر تھر کمن اچیاں شانہ والے اے مولا فضل کریں تا بخشے جامن میں ورگے منہ کالے اکو تیری اونٹ خدا یا مینوں ہور نہیں کوئی سجدا تے جس دیوے نوں توں آپے والے او نہیں کسے تو بجدا صدا صدا بہار رہے اس باغے اسی تے ای دعا کر سکنے ہاں سیولیاں نو من یا فوجی اومن جمہوریت ہوے یا ڈکٹیٹر ہوے کوئی پرواہ نہیں صدا بہار رہے اس باغے کدی خزاں نہ آوے اومن فیض ہزاراں تائیں ہر بھکھاں پھل کھاوے فجر ویلے دیے کالی کوئلے نہ بول غما دی بولی نہ بس تیرے نہ بس میرے یہ لکھیا پہ گیا جولی رنگ نے اے مولویاں دے اے سیاستداناں دے اے خاکی وردی والے پیلی والے کالی والے چٹی والے رتی والے سارے رنگ بیکار نے کچا رنگ للاریاں والا اوے چڑھدا لیندا رہندا پر عشق تیرے دا رنگ محمد عشق تیرے دا رنگ محمد او چڑیا کدی نہ لیندا میں اپنے کولوں نہیں پیا کہندا زندہ مثال زندہ زندہ جنہاں تے رنگ رسول اللہ دا چڑھیا تاریخ پڑھ کے تاکہ 14 صدیوں کو وہ کٹ تو گئے لیکن جھکے نہیں وہ کٹ گئے لیکن جھکے اے تے جنہ دے للاریاں نے چڑھیا وا تک لے اج ایتھے تے کل اوتھے تے کل اوتھے ہاں کدے نون وچ کدے پیپل پارٹی وچ کدے عمران وچ کدے مولویاں وچ کدے ادھر سارے اک دیاں نہیں پھرنے رانے چکیاں اے کل ساڈے نال یا چور تہنے نال کل ان چور تہنے نال اسن کل تہنے نال اسن کل تہنے نال اسن یہ للاریوں کا رنگ ہے للاریاں نہ دنیا داراں نہ رنگ چڑھیا مطلبی مفاد پرست خود غرض لالچی ہوس کے مارے ہوئے آج میرے ساتھ کل تیرے ساتھ کل ادھر لیکن عشق تیرے دا رنگ محمد تاکہ جنہ جنہ تے چڑھے عشق تیرے دا رنگ محمد او چڑیا کدی نہ لیندا صدا
مولا صدا پاکستان وچ بہار رکھی صدا بہار رہے اس باغے کدی خزاں نہ آوے ہومن فیض ہزاراں تائیں ہر بکھا پھل کھاوے لے او سجنا حوالے رب دے میلے چار دن دن عید مبارک ہو سی او جس دن پھر ملانگے